بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عنوان جی رب المشرقین و رب المغربین۔ اے خالق و مالک و رازق کریمان، رحمانہ شفیقہ غفور الرحیمان، یا حافظ و ناصر و قادر قدیمان، یا شافی و وافی و کافی حکیمان، یا افضل و اعلی و عالی علیمان، یا ارحم و اکبر و اعظم عظیمان، تو احد و واحد و مشکل کشائے، تو معبود و مسجود و مطلق الہ، تو والی و وارث شاہد و سرائے، شہنشاہ حاکم ارض و سمائے، صرف تو حاجت روائے، خدائی دلائق تو کلا خدائے، توری جان دی کیڑی دیا ہٹ پچھانے، تو دل دیاں بوجھیں تو من دیاں جانے، کروڑاں قسماں تو مخلوق سازی، مگر بے نیازا تیری بے نیازی، کسے دعوی پر تو نہیں چیتا بلانا ہے، وکھو واکھ سب نو روزی پہنچانا ہے، درندے ہزاراں چرندے ہزاراں، اڈن والے پنچھی پرندے ہزاراں، ہے انسان ارباں دی تعداد اندر، مگر پھر بھی سارے تیری یاد اندر، کھلا عام لنگر تیرا وچ زمانے، ختم ہون والے نہیں تیرے خزانے، خزانے چ تیرے کمی کوئی نہیں آندی، کروڑاں قسماں ہے مخلوق کھاندی، جنہاں دا کسے نو حساب ہی کوئی نہیں، رضا کی تیری دا جواب ہی کوئی نہیں، کتے مل نہیں سکدیاں تیریاں مثالاں، زمانہ ہے گروی دا تیرے کمالاں، جے پھلاں دی خوشبو علیحدہ علیحدہ،
تے انسان دیکھو علیحدہ علیحدہ عرب خرب انسان تے آئے مگر نقشہ صورت وکھو واکھ لے آئے کفیت وکھو وکھ ہر ایک دے دل دی آپ وچ کسے دی شکل تک نہیں ملدی وکھو وکھ چالاں وکھو وکھ آوازاں وکھو وکھ نخرے وکھو وکھ نازاں تو لائق تعریف قابل سنا دے میں صدقے تیری قدرت کاملہ دے سب حمداں ثناواں تے تینوں تعظیماں سمیع بصیر علیم حکیماں چند سورج تارے نرالی سکیماں اے دن رات دا سلسلہ تقسیماں ہے سب نال کھلا روزی دا زینا وا سبحان اللہ خیر الرازقین تیری حمداں تے صفتاں نے باہر بیانا تو کلا اداتا کروڑان جانا گمانا تو اچیاں تیریاں شاناں تیرے نام دیاں چوفیرے اذاناں کتے مل نہیں سکدیاں تیریاں مثالاں میں قربان جاواں سخی سلطاناں تیری قدرتاں دا انت کوئی نہ آوے کیڑا جمعاں تیریاں صفتاں سناوے شجر ہون کلمہ سمندر دواتاں ختم ہو نہیں سکدیاں تیریاں باتاں و اللہ کریمہ کیا تیرے کہنے رب المشرقین و رب المغربین و اللہ کریمہ کیا تیرے کہنے رب المشرقین و رب المغربین